آہ ماشاءاللہ کوٹھا ایہدے پائے جی، آہ لئی سی ایتھوں جگہ جی ایتھوں۔ ہاں۔ جدوں لئی نا جگہ، بکریاں دے سروں لئی، ہور ساڈے کول کیہڑا کچھ ہے سی جی۔ اچھا۔ ایہناں دے سروں لئی جی، ایہناں دے سروں پائی جی ایہناں دے۔ واہ، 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 واہ۔ ہاں جی۔ آہ ساڈی گڈی اے جی، جیہڑی بائی تاج بنا کے لیایا۔ لگدا نئیں بئی جیویں اتے سونے دا پانی پھریا ہویا۔ بمب کڈھتی جی ریڑھے آلی۔ سیانے کہہ گیا، ڈنڈا پیر آ وگڑیاں تگڑیاں دا، بھکھ پیر آ مستیاں ہاتھیاں دی۔ ہاں۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی لاڑے دی بادشاہی ڈھائی دناں دی، بئی ادھا دن مہندی دا، اک دیہاڑی پوری برات دی تے اک ولیمے دی۔ جیہڑے نوں کدی اونج بھاویں سارا سال نہ کوئی پچھے، پر اوس دن بادشاہی، ویاہ والے دن اوہدی ہوندی۔ ہاں جی۔ ایہہ چار دن دی کھیڈ آ نا، ایہہ چار دن وچ آندے آ، ہاں جی۔ ساریاں تے آندے آ، جی۔ تیرے تے وی، میرے تے وی۔ جی ہاں، جی ہاں۔ پر جدوں سیانے کہندے جھوکاں چار مڑدیاں۔ ہاں جی۔ ہیں؟ جدوں پچھلا پاہرا ہوندا، بندے دی زندگی دا وی ایہی حساب آ بئی جوانی جیہڑی آ نا، ہاں جی۔ اوہ لاڑے آلی عمر ہوندی۔ صحیح بات ہے۔ پر جدوں جھوکاں چار مڑیاں، پچھلا پاہرا، تے فیر اوہ ڈنگ ٹپان آلی گل ہوندی۔ ہاں جی، ہاں جی۔ اسیں پر پچھلے پاہرے دے وچوں جیہڑی گل لبھدی آ نا، ہاں جی۔ اوہ اگلے پاہرے چوں لبھدی نئیں۔ صحیح بات۔ اوہ نچوڑ ہوندے آ۔ ہاں جی۔ جیہڑا لوڈھے کیلے، جیہڑا عمر دا لوڈھے آلا ٹائم آ نا، ہاں جی۔ بندہ لنگھائی بیٹھا ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ گل اوتھوں جا کے لبھدی اے۔ ہاں جی۔ تے سانوں ایہہ ہوندی اے بئی کسے پرانے بندے کول گل سنیے، کریے۔ ہاں جی، صحیح بات ہے۔ اسیں بیٹھے آں سی اپنے پرانے بندے کول، بابے اصغر کول۔ بابا اصغر، اسیں جیویں دیکھیا، بابے اصغر کول بکریاں ہونیاں، ہتھ چ سوٹی، ہاں جی۔ تے اک گلر نال، تے بکریاں چراندا پھردا سی۔ ایہدے کول بکریاں کسے ٹائم 50 دیکھیاں، کسے ٹائم 100 دیکھیاں۔ ہاں جی، ہاں جی۔ تے ہن بابے کول بکریاں آ جیہڑیاں ایس ٹائم بنھی بیٹھا چار پنج۔ جی۔ تے بابا، السلام علیکم۔ وعلیکم۔ کی حال چال اے جی؟ الحمدللہ جی۔ بابا، ایہہ تہانوں بکریاں دا جیہڑا عشق آ، ایہہ کنا کو پرانا اے؟ بہت جی۔ کنا کو ٹائم ہو گیا؟ اوہ ہو گئے 30-40 سال۔ بکریاں دے عشق؟ ہاں جی۔ اچھا۔ تے ایہہ فیر وچوں کتے ودھا لینا، گھٹا لینا، تے ایہہ کیویں؟ بس فیر اوہ وچے بیماری آئی اے جی۔ اچھا، بیماری کسے ٹائم آ گئی، ہاں جی، گھٹ گئیاں۔ ہاں۔ تے چوری ہو گئیاں جی۔ اچھا، دو گلاں لبھ گئیاں۔ ہاں جی۔ کسے ٹائم بیماری نال گھٹ گئیاں، ہاں جی، کسے ٹائم چوری ہو گئیاں۔ چوری وی ہو گئیاں جی۔ بس فیر اوہ رسک لئی نہ میں۔ ہاں۔ آہ دے دتیاں لوکاں دیاں جی، بس آہ ہن آہ بھائیاں نے بنائیاں ہوئیاں، چلو کوئی یتیم بچے آ، کوئی چار آنے بن جان گے جی کتے کتے۔ ہاں، شکر اے، شکر۔ ہاں جی، ہاں جی۔ تے اللہ کروگا، رب دؤگا جی فیر۔ لجان والے وی اوہی آ جی۔ ہاں۔ دین والا وی اوہی آ جی۔ اوہی، اوہی، اوہی۔ ہاں جی، ہاں جی، اوہدے کول اے چودھری۔ اوہدے کول۔ ہر شے جی۔ ہر شے۔ ہاں جی۔ سبحان اللہ۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ شکر اے جی، جتھے رکھے جی اوہ۔ ہاں، بس گل تاں آہ اصل۔ ہاں جی، شکر اے جی۔ بئی اوہدا شکر اے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، تے ایہہ بابا اصغر، بئی جیہڑی گل توں اگے کری بئی جیہڑیاں دیاں اپنیاں سی اوہ وچوں لے وی جاندے، بئی توں سنبھائی تے وی رکھیاں بکریاں؟ ہاں جی۔ اوہ سنبھائی تے اک مثال آ بکری چاچے بوٹے دی۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ توں چرائی آ اوہ؟ ہاں جی۔ اوہدا ای توں حصہ لئیں گا کہ اوہدی؟ اوہ چرائی ہوندی اے جی 1500۔ مہینے دی؟ ہاں جی۔ اچھا۔ بکری مالک دی جی۔ بکری مالک دی۔ ہاں جی، ہاں جی۔ تے جے اوہ دیہاڑے تے دواں تینوں؟ دیہاڑے تے فیر اوہ بچیاں دا ہوندا جی۔ بچیاں دے ہتھ ہوندا جی، بکری تیری آ جی۔ اچھا، دو بچے دے؟ ہاں جی، اک تیرا، اک میرا جی۔ تے بکری؟ بکری تیری۔ ہاں، ایداں ہویا۔ اچھا، فیر جدوں توں ایہہ ایداں دیہاڑے تے لے کے شروع کیتیاں، ہاں جی۔ فیر تیرے کول اپنیاں کنیاں کو ہو گئیاں سی؟ اپنیاں تاں ماشاءاللہ بتھیریاں ہو گئیاں، تے وچوں فیر تینوں بیماری بموری نے دھوتے پھڑ کے، کوئی ویچ ووچ لینیاں لوڑ۔ ہاں۔ لوڑ لاڑ ہونی ویاہ شادی، سو گھٹ۔ آہو، خوشی غمی دنیا داری نال۔ ہاں جی، اوہ ویچ ووچ وی لیندے سی۔ اچھا۔ ماشاءاللہ، اللہ دا شکر اے، بڑا خیر آ جی۔ ہن جا کے تھوڑا جیہا مسئلہ بنیا، باقی خدا خیر کروگا جی چودھری۔ ہاں۔ اوہنے کرنی آ جی۔ ہاں جی، اوہی لجان والا، اوہی دین والا جی۔ واہ لے۔ تے جیہڑیاں چوری ہوئیاں، ہاں جی۔ اوہناں دا کوئی لگیا پتہ وی؟ کوئی نئیں جی، کوئی نئیں لگیا چودھری پتہ اوہناں دا۔ اچھا۔ ہاں جی۔ کتھے لگدے، شاید جے نکلی ہووے جی۔ ہاں۔ ہاں، چلے جاوے فیر تاں۔ ایہہ جی اللہ معافی دیوے نا۔ ہاں جی۔ ایہہ ساڈے ایتھے ایہہ آ وی جے کوئی ڈنگر کوئی چوری ہو جاوے نا، ہاں جی۔ اک تاں ڈنگر گیا، گیا۔ اتے خرچہ ہویا۔ خرچہ ہویا۔ اتوں جتیاں تڑائیاں، ہاں جی، ہاں جی۔ تر تر کے ذلیل ہونا پیندا۔ جی، ہاں جی، ہاں۔ تے شے نصیباں نال، خبرے مڑدی کہ نئیں۔ مڑدی کہ نئیں، ہاں جی۔ ہیں؟ ایویں آ جی، ایویں۔ خرچے کرنے پیندے آ جی۔ خرچے، رنگ رنگ بندے دی منتاں کرنیاں پیندیاں۔ بالکل، بالکل۔ وی یار ساڈی مڑا دے، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ ایویں، ایویں۔ صحیح بات آ۔ فیر کوئی مڑی کوئی وی نئیں جنیاں چوری؟ کوئی نئیں جی۔ اک وی نئیں مڑی۔ چٹیاں پئیاں جی۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، چٹیاں ای پینیاں جی۔ ہاں۔ ایہہ جیہڑی گل کری چاچا نے چٹی دا کی کہیا وی اوہ کیویں پئی ایہنوں؟ چوری تاں چور لے گئے۔ اوہ تاں لے گئے۔ ہاں بھائی، بوٹے نوں۔ مگروں جیہڑی وار آ گئی، کوکاں ماریاں، لوک اکٹھے ہو گئے، کھوجی بھجا لیو، کھوجی نوں وی دیہاڑیاں دینیاں۔ عوام نوں وی چاہ پانی پیانا، جیہڑے نال آئے آ جی، ساری دیہاڑی پھر پھر کے کھورے کھا لو جی۔ ہاں جی، ہاں جی۔ ایدھر چلے جاؤ، اودھر چلے جاؤ، کھوجی نے راہ جا کے چھڈ کے دوئے دن کہنا، کل نوں فیر آ جایو۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایتھوں کھورا فیر گانہہ لے چلاں گے۔ ہاں جی۔ اوہ کھجل خرابی جی، دو چار دن ٹور پھیر کے کہنا، یار گواچ گئی۔ ہاں جی۔ ہن نہیں لبھدی، پتہ نہیں کدھر نوں گئے۔ اوہ جی خرچہ ہی آ جی اوہ۔ ہاں جی، ہاں جی۔ تے جے بکری میری ایہدے کول دیہاڑے تے سی، ہاں جی۔ چوری ہو گئی۔ ہاں جی۔ تے میں تاں کہنا، چل یار چوری ہو گئی، کوئی گل نہیں۔ یار ہیگے آ اللہ دے بندے۔ حوصلے وی والے بندے ہے۔ ہیگے آ، ہیگے آ۔ کئیاں نے پیسے وی لئے۔ کئیاں نے، ہاں جی، لئے۔ جی، اوہناں نے رولا پایا۔ ہاں جی۔ بئی چوری ہو گئی جیہڑی، کئیاں نے کہیا بئی ٹھیک آ، ماڑا بندہ یار، کوئی گل نہیں ہے۔ ہاں جی۔ ہو گئی چوری ہن۔ تے کئیاں نے کہیا نہیں بئی چوری ہوئی، تیری ہوئی۔ تیری ہوئی ہے جی۔ سانوں تاں توں پیسے لینی ہے جی۔ اسیں لینی ہے۔ ایداں دے وی بندے وچ ہوندے۔ ہاں، ہے جی، ہے۔ لگا، لگا۔ لیکن بابا اصغر جیہڑا نا، بابے اصغر نوں تاں ہر شے بنی بنائی لبھی پچھوں۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ ہاں جی، ایہدے والد صاحب اصل بکریاں دے شوقین سی، اوہ بکریاں چراندے سی۔ اوہ سناؤ جی گل سانوں۔ ہاں جی۔ بئی تہاڈا ابا کیویں شوقین سی؟ اوہ شروع توں نا ہندوستان چ بکریاں رکھیاں سی اوہنے جی۔ اچھا۔ جدوں آئے سی جی۔ ہاں، ہاں۔ فیر ایتھے وی لے لئیاں اس نے جی۔ لے کے فیر لے آ، اوہ بیمار ہو گیا جی۔ کم تاں اوہدے کول بھارا ہوندا کوئی نہیں۔ بس اسیں آہ ہے سیگے جی نیانے چھوٹے چھوٹے جی میرے۔ اوہ فیر وچوں ای روزی رب دیندا سی۔ ایویں کر کے چلو جی، کل ہور، کل ہور، رل کے فیر نال۔ فیر اوہناں دے شوق نال، اوہناں دے نال آ۔ ہاں جی، اوہ فیر اسیں وی اگانہہ توری رکھیا۔ ہن اج میں آہ بکریاں کھڑیاں جی، ایویں کر کے بکرے شکرے وڈے ہوندے سی، جدوں بکریاں وڈیاں ہوندیاں سی جی۔ اچھا۔ چھوٹی نہیں بائی، مٹھی نوں پتہ۔ تے بس فیر اوہ تہانوں دسیا نہیں، ایویں مڑ کے اوہ وچارے آپ پتھ پا گئے۔ بس ساڈے کول اوہ ہے سی۔ ہاں جی۔ ہاں جی۔ بس مڑ کے فیر ایویں چٹی جی، کوئی مر گئیاں، کوئی چٹی پے گئی، کوئی چوری ہو گئی۔ نا فیر ایہناں بکریاں چوں، ہاں جی۔ جے موٹی جیہی گل پچھاں بئی توں بنایا کچھ نہیں؟ بنایا تاں ماشاءاللہ بڑا کچھ سی جی۔ ہاں۔ باقی فیر ہن بعد چ آ کے ہاں جی، ہاں جی۔ نہیں، بنایا تاں ہے نا کچھ؟ ہاں جی، بنایا تاں ہے جی۔ کی بنایا؟ آہ ماشاءاللہ کوٹھا ایہدے پائے جی، آہ لئی سی ایتھوں جگہ جی ایتھوں۔ ہاں۔ جدوں لئی نا جگہ، بکریاں دے سروں لئی، ہور ساڈے کول کیہڑا کچھ ہے سی جی۔ اچھا۔ ایہناں دے سروں لئی جی، ایہناں دے سروں پائی جی ایہناں دے۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ بکریاں دے سروں توں بنایا وی بتھیرا کچھ۔ ہاں جی۔ شکر۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تہاڈا ضلع پچھلا کیہڑا انڈیا دا؟ لدھیانہ۔ ہاں؟ لدھیانہ جی۔ لدھیانہ۔ لدھیانہ۔ اچھا، لدھیانے دے آ تسیں؟ ہاں جی، ہاں جی، لدھیانے دے۔ اچھا، پنڈ دا وی ناں دسیا سی؟ پنڈ دا فیر ہندوستان ای دسدے سی، ہور اگانہہ پتہ نہیں۔ ہاں۔ ہندوستان دسیا جی، اگے لبھ لو کیہڑا پنڈ۔ ہاں جی، اگانہہ ہن جیویں اپنا رحمے شاہ ہن، ہاں۔ اگانہہ جتھے مرضی فیر اوہ کہندے جی رحمے شاہ دا جتھے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تاں علاقہ تاں فیر اوہی ہے نا جی۔ علاقہ تاں فیر رحمے شاہ دا ای۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اسیں جی اج تہانوں ملایا بابے اصغر دے نال، آپدیاں پہاڑیاں ککراں لا کے۔ ایتھے آہ منجی دے اُتے پیا سی، وڈا منجا ساڈے آیاں منگایا، آپ آرام نال پیا سی لمبا، سکون دے نال۔ ہاں جی۔ بکریاں بنھیاں ہوئیاں۔ تے میں کہنا بئی سادھو سنت فقیراں والی زندگی گزار رہیا بابا اصغر۔ ہاں جی، ہاں جی۔ موجاں دے وچ۔ رب موجاں چ رکھے تہانوں۔ آمین، آمین۔ صحت تندرستی دیوے۔ آمین، آمین۔ ہاں۔ بے شک جی۔ تے الحمدللہ جی۔ بڑا چنگا لگا بابا تہانوں مل کے۔ ہاں جی، ماشاءاللہ جی۔ اچھی بات ہے جی۔ ہاں جی، اللہ خیر کرے جی۔ بکری دی گل تہانوں سنا رہے سی بئی بکریاں جداں جیہڑے جیہڑے بندیاں نے ہتھیں زندگی لنگھا تی، بئی اوہناں کولوں کوئی گل تہاڈے تک پہنچا دئیے۔ ہاں جی۔ تے نالے کوئی سیانی گل۔ نسلاں دا کوئی ہے پتہ جی؟ نسلاں تے ایہناں دی کئی ہوندیاں جی۔ امرتسر وی ہوندی ہے جی۔ ٹیڈی وی ہوندی ہے جی۔ ہاں جی، ہاں جی۔ درگی وی ہوندی ہے جی۔ آہ وی ہوندی آ دیسی جی۔ امرتسر ہور ہوندی ہے جی۔ ہاں جی، ہاں جی۔ دیسی ہور آ جی، ٹیڈی ہور آ جی۔ ہاں جی۔ ایہہ نسلاں وی ایہناں دی ہوندیاں نا جی۔ ایہہ سدھے بندے آ۔ تہانوں دسیا نہیں، کھرے بندے آ۔ ہاں جی۔ سونا نرا۔ نا جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ نرا سونا۔ ہاں جی، ہاں جی۔ ایہناں چ جھوٹ طوفان۔ نا، نہیں، نہیں۔ فریب یا جھوٹ یا اوہ گل ہے نہیں۔ اوہو۔ گل سدھی آ جیہڑی۔ سدھی جی۔ ایہہ جیہڑا پور آ نا، ایہہ بل فریب والا پور ہے ای نہیں۔ نا جی، نا، نہیں، کرنا وی نہیں چاہیدا چودھری۔ بل فریب والے پور تاں اسیں آں۔ نہیں، نہیں، کوئی وی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، جیوندے وسدے رہو۔ اللہ خیر کرے۔ دعاواں چ یاد رکھیو جی۔ ہاں جی، ہاں جی، ٹھیک ہے جی۔ بابے نال تہاڈی ملاقات کراندے رہاں گے۔ ہاں جی، ٹھیک ہے جی۔ تے نیانے اپنے کھیڈ رہے آ۔ ہاں جی، موج مار رہے آ جی۔ ہور۔ واہ بئی۔ ہاں جی، ہاں جی۔ دب لو جی بٹن، فیر گانہہ کتے تہانوں ہور لے کے چلدے۔ ہاں، صحیح ہے جی۔ چلو ٹھیک ہے جی۔ چلو ساڈا وی روح خوش ہو جاندا ہے۔ ہاں، گل تاں روح خوش ہو۔ گل تاں اج وی، گل تاں روح دی آ ساری جی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہور؟ گل تاں روح دی آ بئی روح خوش ہو۔ روح خوش۔ ہاں جی، ہاں جی۔ واہ، واہ، رب صحت دیوے تہانوں۔ آمین۔ اسیں ایداں ای دیکھدے رہیے تہانوں۔ آمین۔ صحیح گل ہے جی۔ السلام علیکم جی۔ سیانے کہندے آ بئی بندے دے ہتھ توں اگے ہتھیار نہیں بنیا، بئی جیہڑا ہنر، جیہڑی کاریگری رب نے بندے نوں دے دتی نا، بئی اوہ کسے شے کول نہیں ہیگی۔ ایداں ای تہانوں اج اک ایسا سونے دے ہتھاں والا بندہ ملانے آں۔ کئی بندے دیکھ کے پچھان گئے ہونے بائی تاج نوں، وی بائی تاج فلور دا رہن والا۔ فلور اوہ تھاں وی جیہڑا انڈیا دے وچوں بندے اٹھ کے آئے سی، اوہ فلور چوں اٹھ کے آئے سی، گانہہ وی اوہدا ناں فلور رکھیا۔ ٹوبہ ٹیک سنگھ دے وچ اوہ تھاں آندی اے۔ بڑے چنگے لوک، محنتی لوک، سبزی لگدی اوتھے فلور دے وچ۔ تے اوہ فلور دے وچوں بائی تاج مستری آیا تے ایہدی تہانوں دکھانے آں وی ایہدا ہنر کی آ، کاراگری کی آ۔ نالے تہانوں دکھانے آں وی ساڈی گڈی کیہڑی ہوندی، جٹاں دی گڈی کیہڑی ہوندی۔ ایہہ آہ ساڈی گڈی اے جی، جیہڑی بائی تاج بنا کے لیایا۔ لگدا نئیں وی جیویں تے سونے دا پانی پھریا آ۔ بمب کڈھ تی جی ریڑھے والی۔ ایہہ ریڑھا جیہڑا تہانوں دکھایا وی جیہڑا ساڈا بلد بھج رہیا۔ تسیں کہندے سی وی ناں کی رکھیا ایہہ جی؟ تسیں گھم کے دکھا دیو وی ایتھے اسیں پھٹی وی لائی اے ناں دی۔ ہاں جی، ناں دی پھٹی وی پچھے لائی جی بنا کے ایہدے۔ ساڈا جی جیہڑا پنڈ آ نا جی رحمے شاہ، ایہہ بابا جی دے ناں تے آ، بابا رحمے شاہ رحمت اللہ علیہ۔ تے اسیں فیر اوہ ناں اتے رکھیا فخر رحمے شاہ۔ اوہ بلد دا ناں رکھیا، جیہڑا نیلا ڈھگا نا اپنا، اوہدا ناں رکھیا فخر رحمے شاہ۔ تے بائی ریڑھا بنا کے لیایا۔ بائی جی، کنا ٹائم ہو گیا تہانوں ایہہ کم کردیاں؟ بائی، ایہہ آپاں نوں تقریباً 20 کو سال ہو گئے جی کم کردیاں نوں جی۔ اچھا۔ ہاں جی، باپ دادے توں ایہہ کم چل رہیا ساڈا جی ایہہ۔ 20 سال تہانوں ہوئے آ کردیاں؟ 20 سال مینوں ہو گئے جی کم کردے۔ جیہڑے تہاڈے مائی باپ اوہ پہلاں تاں کر رہے؟ پہلاں تاں کم کردے سی۔ اچھا، تے اودوں وی آہ ریڑھے تانگے؟ اودوں وی تانگے بندے سی، ریڑھے بندے سی، بگھیاں بندیاں سی۔ بگھیاں، آہ وی بگھی توں۔ تے ایہہ بگھی the shape دتی ایہنوں ساری اودوں۔ ہاں۔ تے جیہڑے کوئی سیانے بندے پہلے نویں شوق والے سی نا، ہاں، ہاں، ہاں۔ اوہناں نے فیر اپنا اپنا ساریاں نے کلیہ دسیا ایہدا وی ایہنوں آہ شے ایتھے لاؤ، ایہنوں آہ شے ایتھے لاؤ، واہ، واہ، تے ریڑھا تیار ہو جائے گا ایہہ۔ ہاں۔ تے پرانے شوقین جیہڑے آ، اوہ سانوں ایس کم تے لا گئے اوہ۔ اچھا۔ تے گانہہ جیہڑے آؤن والی نسل آ، اوہ وی اللہ خیر کرے وی ایسے کم تے لگی ہوئی آ۔ نئیں وی ایہہ پتہ کی اے؟ شوق، پنجابیاں دا شوق آ جی ایہہ۔ شوق آ جی۔ ٹھیک آ جی، تے ایہہ مک نئیں سکدا۔ میں گل کردا بائی تاج، ایہہ جے بندے کہن نا وی کم تسیں ایویں ای پیسے خراب کر رہے آ، پر گل یار ایہہ نئیں ہے۔ گل پتہ کی آ وی ساڈا کتے ریٹ گھٹ لگدا، کتے ساڈے جھانجا پھر جاندا، کتے سیلاب آ گیا، کتے مینہ ہنیری آ گئی۔ ساڈا تاں جیہڑا ہے نا دل پشوری، اوہ آہ بلداں نال ہوندی آ وی کتے میلہ آ گیا، بلد بھجا لئے تے سارے دکھ بھل جاندے۔ دکھ بھل جاندے۔ اگے سہاگے بھجاندے سی بزرگ، تے فیر گانہہ آ گئیاں گڈیاں، ایہنوں سددے آ، ریڑھا سددے آ، فیر ایہہ بھجن لگ گئے بڑا خاصا ٹائم دے، تے ہن ایہناں تے دل پشوری کر لئی دی۔ اچھا، جیہڑے ایہدے پہیے آ جی، ہاں جی۔ ایہہ پہیے اپنا لکڑی اے ساری؟ ایہہ لکڑی اے جی ساری ایہہ۔ اچھا۔ ایہہ وچ ایہدے لکڑ دے وچ بش لگا ہوندا لوہے دا ایہدے۔ ٹھیک آ۔ ٹھیک ہو گیا جی۔ اوس توں بعد آہ جیہڑا وا کڑا ایہدا لوہے دا ہوندا۔ ہاں، ہاں۔ ایہہ ربڑ جیہڑی، ہاں جی، ایہہ کڑا لوہے دا، ایہہ ربڑ جیہڑی فیر آپ تیار کردی ٹائر لے کے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ تانگے والا نئیں پورا؟ ایہہ تانگے والا نئیں جی، تانگے والا چوڑا ہوندا، ایہہ چوڑا گھٹ آ۔ اچھا، چوڑا گھٹ آ ایہہ۔ تانگے والا 2 انچ چ پیندا ایہہ، ایہہ 1.75 انچ چ پیندا ایہہ۔ ہاں، تے آہ بنائیاں پوریاں۔ ایہہ کمانی جیہڑی ہوندی اے، سپیشل پٹی ہوندی اے جی، لیا کے بنائی دی، ایہدی کمانی آپ خود تیار کری دی۔ آہ ہیٹھوں دکھایو جی، کمانی اے۔ ایہہ ٹرک والی اے؟ نئیں جی، ایہہ پٹی ہوندی سپیشل ہارڈ۔ اچھا، آپ بنائی اے؟ ہاں جی، آپ تیار کری دی۔ ایہہ چ آل ٹو آل ہر شے اپنے ہتھ دی تیار کیتی اے جی، کوئی بازاری لیا کے نئیں لائی۔ واہ، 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 ہر شے۔ ہر شے اپنے ہتھ دی تیار کیتی۔ نئیں جی، جیویں دے شوق دی شے اسیں منگائی آ، اوداں دی شوق دی اوہناں نے بنا کے دتی اے۔ ایہہ ڈیزائننگ جیہڑی اے جی، ایہہ بالکل میں اپنے ہتھ نال تیار کیتی اے ساری۔ واہ، واہ، واہ۔ ایہہ کوئی بازار دی نئیں بنی ہوئی۔ ایہہ تانبا نئیں؟ نئیں جی، ایہہ پتل لگا ہویا جی۔ اچھا، پتل لایا۔ ایہہ سٹیل لگا جی، گولڈن۔ اچھا، ایہہ چ تاں منہ دکھ رہیا اے۔ واہ۔ ایہہ پیور سٹیل لگا جی، آہ جیہڑا۔ اچھا۔ 16 گیج دا سٹیل لگدا ایہہ، ایس توں ہلکا نئیں لگدا ایہنوں۔ ہاں، کیونکہ ایہدے اتے سوار نے بہنا ہوندا وا، بولد اگے پچھے ہو جاندے آ، وادھا گھاٹا ہو جاندا، ایہہ ٹٹ سکدا۔ ہاں جی، ٹانکا جیہڑا ایہدا نا، ٹانکا نئیں اللہ دے رحم نال ٹٹے گا۔ ہاں۔ ٹانکا بالکل ایہدا مضبوط لگا۔ دو واری یا چار واری ایہنوں چیک کر کے فیر ٹانکا لانا۔ واہ، واہ، واہ۔ ایہہ سٹیل دا جی، نالے مضبوطی، نالے ڈیزائن بن گیا تے آہ گدی آ سوار دے بہن واسطے۔ جی، ایہہ بانس سارے اپنے ہتھ نال وڈھ کے لیائی دے، تیار کری دے لیا کے۔ اچھا۔ ایہناں نوں اپنے گھر بھٹھی لگی آ، ہاں، ہاں، ہاں۔ بھٹھی تے تیار کری دے، سدھے کری دے ایہناں نوں۔ ہاں، ہاں، ہاں۔ پوری عین شیپ دے کے فیر کسی دے ایہنوں۔ واہ بئی واہ۔ تے آہ جوڑا جیہڑا، ہاں جی۔ آہ پنجالی، تے ایہدے نا اتے پا کے کڑے جیہے۔ ہاں جی، ایہہ کڑے پائیے تے جدوں آپاں جوت پانی اے نا، ہاں، ہاں۔ اوہ رسا ایہدے وچ آ جیہڑا، فیر رسا ہلنا نئیں اوہ۔ جوت وڈی چھوٹی نئیں ہونی۔ وڈی چھوٹی۔ سول ایہنوں؟ سول ایہہ پتل دی سول لگی اے پیور۔ ہاں، ہاں۔ ایہدے وچ ہیگا لوہا، ایہدے اتے کور آ پتل دا۔ کیونکہ پتل ہوندا ہارڈ، اوہدی جھنڈ نئیں ہوندی۔ اوہ فیر جھنڈ نکل جاندی ہوندی بھجدے بولد دی۔ جیہڑا ڈھگا ایں نوں کھچ ماردا نا، کہندے وی سول تے بھج رہیا۔ ہاں جی۔ تے جیہڑا ایں نوں بھجے، اوہنوں کی کہندے؟ اوہ اندرلے پاسے دھکا ماردا۔ اندرلے پاسے۔ واہ بئی واہ۔ نئیں، بڑا دیکھ کے وی بڑا چنگا لگیا وی ایسا تحفہ بنا کے دتا نا بائی تاج نے، وی سانوں ایہہ یاد رہوگا۔ ایہہ اینا سوادی کم کیتا۔ ایہہ جی عام طور تے ہن وزن نوں بڑا مد نظر رکھدے آ، بہت ہولا بناؤندے آ۔ اوہ ظاہری گل آ، مضبوطی وی رکھنی آ۔ مضبوطی وی رکھنی۔ وزن وی گھٹ رکھنا، اوہ تسیں فیر کیویں چیزاں؟ بھا جی، ایہدے وچ پتا کی رولا ہوندا وا؟ جیہڑے بولد وا نا بھجنے والے، اوہناں واسطے وزن کوئی شے نئیں۔ اچھا۔ جیہڑے پرانے زمانے چ گڈیاں بھجدیاں سی گول چھت والیاں، اوہناں دا وزن تقریباً 5 توں 6 من ہوندا سی۔ اچھا۔ بولد اوہ وی لے کے بھجدے سی۔ ٹھیک ہو گیا جی۔ ایہدے وچ وزن دا ایہہ ہوندا وا، ایہدا مٹیریل تھوڑا بہت ہلکا کر دئی دا وا۔ اک بانس لگدا وا نگر، اوہدے چ پول نئیں ہوندا۔ اوہ فیر بانس تھوڑا جیہا ہلکا وچ پول والا لا دئی دا۔ اوہدے نال ایہدا تھوڑا وزن گھٹ جاندا، اوہدی مضبوطی کوئی نئیں۔ ہاں۔ وزن گھٹ جاندا، مضبوطی کوئی نئیں۔ ایہدا بھار کنا ہوندا؟ ایہدا بھار ہیگا جی 65 توں 62 کلو۔ سارے دا؟ سارے دا جی۔ واہ، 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 65، 62 کلو ایہہ سارا آ ایہہ۔ کاریگری تاں ہوئی نا بوٹے۔ کئی دوست آ کے کہندے وی اس توں وی ہلکا بناؤ۔ اچھا۔ ہاں جی، اس توں ہلکا جیہڑا نا، اوہ فیر بالکل ختم ہوندا اوہدا کم۔ ہاں۔ اوہدے وچ کوئی پائیداری نئیں ہوندی۔ ہلکا اسیں کر دیاں گے، اوہنوں من دا وی کر دیاں گے، پر اوہدے وچ کوئی پائیداری نئیں ہے۔ ہاں۔ بولد لے کے کسے پاسے بھج جان، ہاں۔ بھج تاں ایہنوں وی جانا لے کے کسے پاسے، پر ایہہ کسے گل نال ہلوگا۔ ہاں۔ اوہ جیہڑا وا جاں ہل گیا بولد سائیڈ تے، تے اللہ دی سپرد۔ 65، 62 کلو وی کوئی بہتا بھار نئیں، بہتا بھار نئیں ایہدا کوئی۔ سوادی آ، ہاں۔ ہاں جی۔ آہ گھنگریاں سوہنیاں لگدیاں، تاں لائیاں۔ ہاں، ہاں، کیا بات ہے۔ گھنگریاں۔ اچھا جی، آہ مگرلے پاسے آ کے دکھایو جی، لگے آ، کھونڈے وی لگے آ۔ جیہڑے پشوری ٹرک نئیں ہوندے، ہاں، ہاں۔ پشوری ٹرکاں تے جیہڑی ٹیپ لگی ہوندی اے، اوہ ٹیپ لگی اے ایتھے۔ ایہہ رات نوں چمکوگی، لائٹ پوگی؟ چمکوگی جی۔ رات نوں تاں کیہڑا آپاں بھجانا؟ نئیں، رات نوں تاں نئیں بھجنا جی، ایہہ دنے ای بھجنا وا۔ تے آہ جیہڑے آہ بمبو آ رہے مگرلے پاسے؟ ہاں جی، ایہہ توڑ بمب آ رہیا جی ایہہ۔ ایہہ چکن واسطے تے پچھلے پاسے فیر آہ سٹیل دا سم چاڑھ کے اتے لاٹو جیہا لا۔ مکرامہ بنھیا جی پورا۔ ہاں جی۔ ایہہ بچیاں نے بنھیا جی، آؤن لگیاں نے، وی لے کے جانا، نظر نہ لگے راہ چ کسے دی۔ واہ، واہ، واہ۔ تے اوہ جیہڑا اگے آ، اوہ پتل لایا کی؟ نئیں جی، اوہ دوسرا سٹیل اے۔ اچھا، ایہہ سٹیل لگا۔ واہ بئی واہ۔ ایہدے وچ لکڑ آ جی ٹوٹلی۔ ایہنوں پورا ڈیزائننگ بنا کے ایہہ تھلے دتی ایہدے۔ تے ایہدے وچ وی لکڑ آ ساری ٹوٹل۔ اچھا۔ تے آہ ڈونڈنا بنایا دا۔ ہاں جی، اٹھنا لکڑ آ پوری جی ٹوٹل۔ اٹھنا۔ لکڑ کیہڑی لگدی؟ لکڑ ایہنوں ٹاہلی دی لگدی اے جی، ککر دی لگدی اے۔ بانس لگا، ٹاہلی ککر آ، باقی آہ، ہاں جی، لوہا لوہا لگا۔ وچ لوہا ای آ نا تھلے؟ وچ سانجھا پورا سٹیل، لوہا راڈ جی، لوہے دا انچی دا۔ تے ٹھوس آ جی ایہہ۔ بڑی دنیا دیکھن واسطے آئی جی ریڑھا۔ پسند آیا وی تہاڈے ساریاں دے؟ ہاں جی۔ واہ جی۔ ایہہ خصوصی طور تے جی ساڈے بھرا بیٹھے جی، سانوں عزت دین واسطے آئے، ملن واسطے آئے، ساڈے گرائیں پنڈ دے۔ بڑی مہربانی جی۔ بائی تاج، ایہہ منڈا اپنا؟ ہاں جی، بھتیجا جی۔ اچھا، ایہہ کنے دناں چ تیار ہو جاندا جی؟ ایہہ جی تقریباً 6 دن لگدے ایہنوں تیار کرن۔ 6 دن لگدے؟ ایہہ آپاں نا کوئی اک دن جاواں گے جی، ایہناں دا کم وی دکھاواں گے۔ ہاں، اسیں ریڑھا تہانوں بندا وی کسے دن بائی تاج کول دکھاواں گے۔ تے کسے نے بنوانا ہووے تاں ایہہ کنے دا، تے نالے اپنا ٹیلی فون نمبر وی دسو۔ ایہہ جی کسے نے بنوانا ہووے تے 60,000 روپے دا بندا جی۔ اچھا جی۔ تے نمبر ہے جی 0342 7910256۔ محمد تاج میرا ناں جی، ڈاکخانے والے بازار چ اپنی دکان۔ پھلور ڈاکخانہ وی ہے؟ ہاں جی، ڈاکخانہ۔ فیر تاں شہر بن واپس مڑے سیگے گڈی توں اتر کے، اوتھے ڈاکخانہ سی اگے پرانا۔ واہ بئی واہ۔ اک گل نا جی رہ گئی سیگی وی آہ سانوں تحفے دے وچ پریناں بنا کے دتیاں۔ آہ پرین جی تسیں دکھاؤ، ایداں دی پرین جیہڑی اے، کی میناکاری کیتی اتے تے کی کاریگری ہتھ دی کمال کیتی پئی۔ ایہہ وی رات نوں جگدیاں۔ آہ اتے ایہہ چڑھائی اپنی، ہاں۔ ایہہ سم چڑھائی جی پتل دی۔ ایہہ پتل دی سم آ۔ پتل دی سم آ جی۔ وچ کاؤ دی سوٹی آ، ایہدے اپر پتل دی سم آ جی۔ کاؤ دی سوٹی آ تے اتے پتل دی سم آ تے آہ آر جیہڑی آ۔ ہاں جی، آر ایہہ ہارڈ تار دی ہوندی اے جی، ایہہ لگی ہوئی تے ونگی نہیں ہوندی۔ ہاں۔ واہ، ایہہ پرین آ جی۔ پرین آ، پرین۔ چیتے آ گئی تہانوں؟ ہاں جی۔ ایہہ پھل بوٹیاں والی آ، ایہہ اپنے کول ہوندیاں سی بانس دیاں پریناں۔ ایہہ کاؤ بانس ہوندا کیہڑا؟ نہیں جی، کاؤ دی لکڑ علیحدہ ہوندی اے جی، بانس توں مختلف ہوندی اے۔ کاؤ کیہنوں کی سددے؟ کاؤ اوہ لکڑ دا، جیہڑے اپنے سیانے بابے دستے وغیرہ پاؤندے ہوندے سی کاؤ دے، کہیاں نوں، کہاڑیاں نوں۔ جس طرح ساہل دی لکڑ ہوندی اے، اس طرح کاؤ دی ہوندی اے۔ اچھا، کاؤ دا رکھ کدی دیکھیا نہیں۔ نہیں، اپنے ایریے چ نہیں ہیگا جی، ایہہ اسلام آباد والی سائیڈ تے ہے جی۔ اچھا، اسلام آباد دے وچ ہے جی کاؤ دی لکڑ۔ اچھا۔ ایہہ اپنے نا گھوڑیاں واسطے چھینٹے وغیرہ، جیہڑی چھڑی ہوندی چھینٹے والی، اوہ کاؤ دی سوٹی دی ہوندی اے۔ ہاں۔ ایہہ اوہدے وچوں فیر نا جیہڑی تھوڑی جیہی موٹی سوٹی ہوندی اے، اوہ کڈھ کے لیائی دی۔ ایہہ تسیں پکی ہوندی؟ ہاں جی، ایہہ پکی ہوندی اے۔ ایہہ تسیں منگواندے آ؟ ہاں جی، میں فیصل آباد توں لیائی دی جا کے۔ اچھا، واہ جی واہ۔ کوئی یار دوست نوں جدوں گفٹ دینا ہووے نا، فیر اوہدے واسطے جا کے لیائی دی۔ واہ، واہ، واہ۔ ایہہ جی آہ بڑا وڈا تحفہ جی، ایہہ پریناں رہ گئیاں سی دکھان والیاں، میں کہیا اوہ وی نال لگدی دکھا دیاں۔ اچھا جی، ساڈے کول گل کردیاں کردیاں ربو ای بائی جالا آ گیا۔ بائی، کداں لگیا تینوں؟ ماشاءاللہ جی، بڑا سوہنا بنا کے دیا، تحفہ ای دیا سانوں تاں بنا کے ایہناں نے۔ واہ، واہ، واہ۔ ہیں جی۔ واہ جی واہ۔ اللہ ساڈے نصیب وی چنگے کرے۔ ہاں، اللہ نصیب چنگے کرے۔ دیکھن والیاں نوں وی ایہی گل آ وی ساڈے واسطے دعا کریو۔ شوق آ یار، ایہہ کوئی ایسی گل نئیں، ڈھگے تاں اوہ جیہڑے اگے پچھے اسیں رکھنے۔ رکھنے آ۔ ہاں، ایہہ نئیں وی اسیں کوئی وادھو خرچہ کر رہے آں۔ تے ایہہ صرف دل پشوری دی گل آ وی کتے رل کے گئے سارے، ہیں، میلے تے گئے، اپنا بھجا لئے تے بالکل جی، وی آ، رل مل کے۔ رل مل کے۔ ہاں جی، ایہہ سانجھ جی دا کم آ وی سانجھا شوق آ۔ اک چنگی تے سوہنی شے جیہڑی بنی ہووے نا سرویا صاحب، اوہ ہر بندہ ای فیر بھج کے دیکھدا وی یار بڑی سوہنی شے بنی۔ بس گل آ جی، ہور سوہنی بنائی آ مستری صاحب نے۔ تے اوہنے ایہدے تے ڈیکوریشن بڑی سوہنی ماشاءاللہ بنائی آ۔ مضبوطی وی ٹھیک آ، میناکاری ٹھیک کیتی آ جی۔ بس ایہو ای ہوندا جی، ایہہ وی چیز سوہنی لگے، ہور کی اے جی۔ اودوں اوہ خاکی صاحب کہہ نئیں رہے سی، جیہنوں ویکھ کے کوئی پچھے نہ، اوہ چھتر آ، فیر خسا کاہدا؟ ہاں۔ آہ گل۔ جیہڑی شے نوں دیکھ کے بندے رک کے پچھن نہ، فیر اوہ شوق کاہدا؟ اوہ فیر شوق کاہدا؟ تے اسیں جی چھیتی ہن کسے میدان چ ٹکراں گے تہانوں، تے ڈھگے دے نال تے ریڑھے دے نال۔ بس دعا کریو وی جداں اسیں چٹے سوٹ پا کے تے پگاں بنھ کے جائیے نا، تے اوداں ای اسیں خوش خوش آ جائیے۔ ہاں، دعاواں چ یاد رکھیو۔ ایہہ تاج توں بعد ایہو ای مستری بننے جی۔ ہاں، آہ مستری۔ تاج توں بعد ایہہ مستری بننے۔ نئیں، نئیں، بچے۔ ایہہ دیکھو۔ ایہناں نوں سکھا رہے تسیں؟ نئیں جی، ایہہ تاں بچے اجے پڑھ رہے نیں۔ مطلب ارادہ ہے؟ ہاں جی، ارادہ ہے جی، اک نوں سکھان دا ہے، اک نوں ارادہ ہے جی۔ نئیں، نئیں، میری گل سن۔ پہلاں نا آؤندا ہووے کم۔ ہاں جی۔ اپنا۔ ہاں، پڑھائی پر ضرور کرانی، پڑھائی ضرور، اونج سکھا دئیں وکھری گل۔ بالکل جی، ایہہ تاں پہلاں پڑھائیں ایہناں نوں۔ ہاں جی، انشاءاللہ پڑھ رہے جی، ماشاءاللہ دوویں بھائی اے، بھتیجے میرے دوویں، ایہہ میرا بھانجا وا۔ ہاں، ایہہ وی پوتی اے سارے۔ جیوندے وسدے رہو جی، بڑی مہربانی۔ جیوندے وسدے۔ شکریہ جی۔ بڑی مہربانی۔ اچھا چاچا بوٹا۔ ہاں جی۔ ریڑھا تینوں دکھا تا تاج نے۔ ہاں، ایہہ وی دس تا وی کداں کداں بنیا۔ ہاں۔ توں پرانا بندہ، توں وی دیکھ کے دس وی تینوں ایہہ پرانے ریڑھیاں تے نویں ریڑھیاں دے وچ کی تینوں فرق لگیا تے کیویں دا ساڈا ریڑھا لگیا تینوں؟ نئیں، فرق تاں زمین اسمان دا۔ اچھا۔ پرانے ریڑھیاں چ تے ہن دے ریڑھیاں چ۔ ہاں۔ اوہ تاں مستری صاحب نے وی دسیا، اگے تاج نے وی دسیا وی اوہ پھٹے والے بندے سیگے، اوہدا 6-7 من وزن ہوندا سیگا۔ ہاں۔ تے اوہدے اتے بندے دو وی بہہ لیندے سیگے بھجان والے۔ ہاں، ہاں۔ تے ایہہ جیہڑا جی ہن وزن ہولا کر دتا اگے نالوں، تے بہت سوہنا ماشاءاللہ بنایا جی۔ ہاں، بہت چنگا بنیا ایہہ۔ پسند آیا تینوں؟ لے، کیا بات اے جی، بہت سوہنا بنایا۔ ایہہ دیکھو نا جی، ہن شوق تے ڈیکوریشن، اودوں اینی ڈیکوریشن نئیں سی جنی ہن آ۔ جنی ہن آ۔ ہن ڈیکوریشن بہت آ تے ماشاءاللہ بنایا وی مستری نے سوہنا جی، بہت سوہنا بنایا۔ تے ایہہ سارا ہن، اودوں ایہہ سٹیل سٹول تے ایہہ کتھے ہوندے سیگے جی؟ ایہہ ہے نئیں سی اودوں، اودوں لوہا ای سیگا۔ تے لکڑ چنگی لاندے سیگے مستری۔ ہاں۔ مستریاں نے لکڑ چنگی لانی، لوہا چنگا لانا۔ تے بہرحال اوہ وی کم، ہاں، بہت سوہنا بنایا۔ چاچے بوٹے دے وی پسند آیا۔ چلو، مہربانی جی، جیوندے وسدے۔ سیانے کہندے وی مونج دی رسی چ موتی پرو تے۔ اوہ تہانوں دکھانے آں وی کیہڑی شے نوں کہنے آں۔ آہ منجا بائی نے اج نویں ڈیزائن چ اُنیا وی مونج دی رسی دے وچ آہ موتی دیکھ لال پروئے ہوئے۔ ایہنوں سددے آں جی۔ وعلیکم السلام۔ مونج دی رسی چ موتی پرو تے۔ آہ دیکھ کیسا ڈیزائن بنایا اوہنے وی گھگو گھوڑے جیہے بنائے، کبوتر جیہے تے سارا اک وکھرے وکھرے۔ ہیں منیا؟ ہیں؟ بڑی کاریگری۔ ایہہ بائی، ایہنوں کی سددے آ؟ ایہنوں چیرویں منجی کہندے جی۔ چیرویں منجی؟ ہاں جی۔ پھل بوٹیاں والی؟ ہاں جی، پھل بوٹیاں۔ اچھا، آہ تیرا سامان پیا سارا؟ ہاں جی۔ آہ کی آ؟ ایہنوں ضامن کہندے نیں جی۔ ضامن آ جی۔ ہاں جی۔ ایہہ گانہہ توں گانہہ سنگیاں دے وچ کھچن نوں۔ ہاں جی۔ اچھا، چھری ہو گئی تے آہ کنگھی اے؟ ایہہ کنگھی اے جی۔ ٹھوکن نوں۔ ہاں جی۔ بڑا سوہنے منجے اُنے آ جی۔ ہاں۔ میں کہیا وی اج اک نویں ڈیزائن چ بائی منجی اُن رہیا تے اوہ تہانوں وکھا دئیے۔ ایہہ ڈیزائن والی منجی نوں کنا ٹائم لگا؟ ایہہ 3 گھنٹے لگے۔ اچھا، دوئی نوں 2 گھنٹے لگدے، ایہنوں 3 گھنٹے لگے۔ تے آہ جیہڑی رسی وچوں ٹپائی اے لال، ہاں جی۔ وی ایہہ کامیاب آ ایہہ؟ ہاں، کامیاب۔ وی مونج توں پہلاں ایہہ نہ ٹٹ جائے؟ نئیں ٹٹے، مضبوط اے۔ اچھا۔ ہاں جی۔ چل، ایہہ جی اج اخیرلا ڈیزائن دکھایا، اودھر کیمرے ول دیکھیو۔ ایہہ بائی نے جی بڑی محنت کر کے نا، بڑے شوق دے نال سانوں منجیاں اُن کے دتیاں۔ کم اوہ ہوندا، دیکھو بندے آندے آ، بعضے بندے دیکھی دا وی مینوں کوئی کم تسیں میرے ذمے لایا نا، میں مگروں لاہ تا۔ اک بندہ شوق نال کردا وی نئیں یار، اپنا سمجھ کے کم کرنا، تے اوہ کم بائی نے کیتا۔ ہاں جی، محمد نواز صاحب نے آپدی سمجھ کے منجیاں سانوں اُن کے دتیاں۔ ایہہ تحفہ ایہناں دا یاد رکھاں گے، ایہہ چیتے رکھاں گے وی نواز صاحب نے منجیاں اُن کے دتیاں۔ تے امید آ وی تہانوں وی ایہہ کم پسند آیا ہونا۔ میں کہیا وی کاریگری دی گل کر رہے آں، جیویں کیتی اے ریڑھے والے دی، ہاں جی، ہاں جی۔ وی ہتھ دے ہنر دی، تے نال بائی نواز دا وی دکھا دئیے وی کیسا ہتھ دا ہنر۔ ہاں جی۔ میناکاری آ جی ایہہ وی۔ لیکن کوئی کم وی جیہڑا سرویا صاحب ہتھیاراں توں بغیر نئیں ہوندا۔ ہاں۔ سیانے کہہ گیا، ڈنڈا پیر آ وگڑیاں تگڑیاں دا، بھکھ پیر آ مستیاں ہاتھیاں دی۔ ہاں۔ سمجھ آ گئی؟ ایہہ منجھ آ جی، ایہہ بندے دے ہتھ وڈھ دیندی آ۔ ہاں۔ انگلاں نال پچھانہہ کریے کریے تاں۔ ایہہ دیکھ مستری نے ہتھیار کیسا بنایا کہ جیہڑا ایں کر کے ماردا، ہر شے اکٹھی کر دیندا۔ ہاں۔ ہاں جی، ہر کم دا ہتھیار آ، کاریگری آ ہتھیار نال۔ کیا بات آ مستری۔ اگے منجیاں نوں نا پیند پاؤندے سی اوہدی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ بینت دی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ نئیں لبھدی۔ اوہ نئیں لبھدی۔ اوہ جی کئی ہٹیاں توں پتا کیتا، سانوں بینت اصل لبھا نئیں۔ ہاں جی۔ کئی بندیاں نے سانوں کہیا وی آ یار پیندیاں تاں بینت دیاں پاؤ۔ ہاں جی۔ ہن بینت نہ لبھے اصل، تے کی کریے؟ نئیں، ہن نئیں اوہ لبھنی، ہن فیصل آباد توں آ جے لبھے۔ ہاں، چلو شہروں پتا کراں گے، جے لبھ گئی آپاں بدل داں گے۔ بدل لواں گے، لیکن ہن ایہو ای چلدی سو۔ ایہو چلدی۔ ایہہ جی تہانوں دیکھن والیاں نوں وی سنیہا ساڈا وی گھر دے وچ، ڈیرے دے وچ منجیاں وادھو ہونیاں چاہیدیاں۔ ہاں جی۔ منجیاں دی گھاٹ نئیں ہونی چاہیدی۔ جدوں کوئی بندہ اک منجا ڈاہ کے بیٹھا نا، کلا بیٹھا منجے اکو تے، ہاں جی، ہاں جی۔ تے اوہدے کول بندہ نئیں کوئی دوآ آن لگیا، اوہنوں پتا وی ایہہ تاں وچارا اپنے جوگا اک منجی ڈاہ کے بیٹھا۔ تے جدوں بندہ چار منجیاں ڈاہ کے بیٹھا ہووے نا، حقہ دھر کے بیٹھا ہووے، دیکھن والا بندہ کہندا، نئیں یار، بندہ ڈیرے دار آ۔ ڈیرے دار آ۔ بئی ایتھوں کوئی لسی دا گلاس وی لبھو گا۔ وی جیہڑا وادھو منجیاں ڈاہ کے بیٹھا، ایہہ بڑا سنیہا ہوندا۔ بڑا سنیہا۔ تے جے وادھو ہون گیاں تے تسیں ڈاہو گے، فیر جے ماڑی جیہی لوڑ پے جے، کوئی خوشی غمی، بندے سجے کھبیوں نس پیندے۔ ہاں جی، اکٹھیاں کرو، اکٹھیاں کرن چ منجیاں اوہ مہنا کوئی نئیں۔ نئیں، نئیں۔ ایہہ سانجھ دا کم ہوندا، ویاہ شادی، خوشی غمی اکٹھیاں کرنیاں پیندیاں۔ پر جے کسے گھر کول ہوؤ گی وادھو تے دؤ گا۔ ہاں، گل تاں ہون نال آ۔ ہون نال۔ اگے سیانے کول اسیں سندے ہوندے سی، دو چار بسترے تے دو چار منجیاں وادھو بنا کے رکھدے سی وی یار کوئی لین آوے تے خالی نہ مڑے۔ وی کوئی منگن آوے نا تے اوہ رضائی دی نا ایں اوہ نکر دے اتے لکھ دیندے سی آپدا ناں، منجی دے پاوے تے ناں لکھ دیندے، نشانی وی گواچے نہ، وچ رلے نہ۔ تے دیندے ضرور سی۔ دیندے ضرور۔ چاء دے نال، مجبوری نال نئیں، چاء نال۔ تے دعاواں چ یاد رکھیو جی۔ تے اسیں فیر جیہڑا کجھ کر رہے آں، اسیں تہانوں دکھائی جا رہے آں۔ ہن ہور اسیں دسو وی کتھوں پہاڑ لبھیے، نہ ایتھے پہاڑ ہیگے، نہ تہانوں اسیں دکھائیے۔ دعاواں چ یاد رکھیو، جتھے تہانوں رب رکھے، راضی رکھے۔ جیوندے وسدے۔